میری خالی ہوئی. علی اصغر دی ماں آدی مولا شکریہ مینو ادا کرن دیو کیوں ہر کوئی ٹر سکتا ہے میرا ٹر نہیں سکتا تسی چاہ کے لے گئے ہو میں کربلا چ شہید دی ماں بن گئی. فرمایا کم دو نے روا میں کلا میں پیو ہاں تو ماں ہے حد تیرا ہے حد میرا ہے روا تو اصغر چاہ قبر میں بناوا. علی اصغر رباب چاہے حسین قبر بنائی. اتھے ایک وین سنانا چاہنا بعد جملہ میں دوبارہ رکھنا چاہنا علی اصغر ماں چاہے قبر باپ بنائی. علی اصغر ماں چاہے اصغر دی قبر پیو بنائی. علی اصغر ماں دے ہتھاں تے آیا تے ماں دے وین بلند ہوئے. فرمایا اصغر لال تیرے کھیڈن دی روتا آئی تیرے جھولے دی روتا آئی. میرا لال منگیا تے پانی آئی کوئی مشکل شے کوئی ایسی شے تے نہ یہ منگی جڑی میں نہ دے سکدی آواں. اگر میرا وطن ہوئے آپ تینوں رچ کے پانی پیواواں. اصغر دی قبر بن گئی. اصغر نو قبر چلا ہے شریعتاں دیے پیو جڑائی غریب ہوئے پتر دی قبر نہ بناوے. شریعتاں دیے پیو جڑائی غریب پیو پتر دی قبر نہ بناوے. حسین پہلے اصغر دی قبر بنائیے والے اصغر نو قبر چلا ہے قبر اصغر دی بن دی رہی ہے. حسین جیڑا وی صاحب رائی اصغر علمو کر کے رے جپائی ہے میرے مولا او دے ہاتھ تے کا ہاتھ آئے جبریل دی آواز آندی ہے پیچھے پتران دیا قبراں نہیں بنائی دیا تسے لب حسین دلے مینو پہچان. او میں حسین میں بولن والی ماں دا پتر نہیں تو جبریل میں حسین. کرو سوال اصغر دی قبر بنی رہی کوئی نہ بنی رہی ہے یارہ محرم قبلہ سائے بیٹھے ہوئے نا آخری بات پیا کرنا یارہ محرم دا دن ہوئے چالی بندے گھوڑیاں تے بہ کے اصغر دی لاش ودے گلے دین ایک حرامی دا نیزا باری ہوئے ان اعلان کر کے آکھے میں پتر حسین دا لب لیا ہے آکھے شامی سانگت چاہ کے کو تیسری وار آئیو قتال کر سا اے دی ماد سامنے جاؤ کے یارہ محرم دی رات ہوئی حضرات دویلا ہوئے اصغر دی ماں اٹھئے زینب عالیہ دی آواز آندی حضرات علی کے ودی گلنی ہے کیوں ایڈے اچے وہن پی کرنی ہے نقصان ہر بی بی دا ہوئے اصغر دی ماں دی آواز آندی ہے پیا فجر دا تارا آئیو چڑھ سی اصغر پہ مرگ بالے سنی بولی ماں مول متا بے کا پترا کو پیاں دے سنی ماں